مجھے آرڈر ملا کہ آپ پنجابی میں تقریر سنائیں. ٹھیک ہو گیا جی, آرڈر تے عمل تو ضروری ہوتا ہے نا. اعلیٰ حضرت امام اہل سنت رحمت اللہ تعالی علیہ آپ نے جدو یہ حدیثاں لکھیاں نا بھئی عبادت تو علم افضل ہے تے عبادت گزار تو عالم افضل ہے, تے آپ نے نالے تے سوال اٹھایا. آپ نے فرمایا دی وجہ کی ہے بھئی یہ کیوں عالم افضل ہے؟ عبادت گزار بیچارہ ساری رات کھلو کے نفل پڑھدا ہے, قرآن پڑھدا ہے, تسبیحاں پھیردا ہے, عالم دین نے مطالعہ کیتا تے سو گیا ہے, کیوں پھر بھی افضل ہے؟ اور اے مسئلہ ہے یہ تمام محدثین آئمہ مفسرین نے یہ بیان فرمایا ہے کہ عبادت گزار ساری رات عبادت کردا رہے تے عالم سو جائے, او دی نیند او دی عبادت تو اچھی ہے, بہتر ہے. تسی کہو گے یار ایویں کم چکی جاندے نے, اس وجہ کیا ہے؟ اعلیٰ حضرت صاحب رحمت اللہ علیہ نے اس تو پردہ ہٹایا. آپ فرماندے نے سنگیو گل اے وے بھئی جیڑا عبادت گزار ہوندا ہے نا او دا رتبہ گھٹ اس واسطے ہے کہ وہ محنت کردا ہے اپنے واسطے, انہیں جہنم تو بچاؤنا ہے اپنے نفس نو, اور جڑا عالم ہوندا ہے وہ محنت کردا ہے ساری امت واسطے, انہیں امت نو جہنم تو بچا کے جنت لے کے جانا. سمجھ آ رہی ہے جناب؟ جنوں سمجھ آوے ذرا ہاتھ چوک کے بولو سبحان اللہ. گرامی قدر حضرات اس واسطے عالم دا رتبہ زیادہ ہوندا ہے. گرامی قدر حضرات علماء دی شان سمجھن دی کوشش کرو. اے جڑے ٹی ویاں تے بیٹھ کے لوگ باک باک کردے نے نا اور رنڈیاں عورتاں نوں ساد کے تبصرے کردے نے علماء دے بارے, انہاں دیاں گلاں تے یقین نہ کریا جے, چند دناں دی چمک ویکھ کے اپنی قبر و حشر برباد نہ کریا جے. نبی مکرم علیہ السلام دے پیارے نواسا, کریم نواسا, کریم ابن کریم حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف فرما سن. فرماؤندے نے کہ ایک بندہ آیا کہ انہیں آ کے میرے نانا جان نوں سوال کیتا العالم افضل من العابد. انہیں آ کہ یا رسول اللہ اے دسو کہ عالم افضل ہے یا عبادت گزار افضل ہے؟ العالم افضل ام العابد, عالم افضل ہے یا عبادت گزار؟ فتبسم رسول اللہ صلی اللہ علیہ وسلم, فرمایا میرے نانا جان مسکرائے. سمجھ آئی نا, بس اوقات مسکرانا بھی تعجب واسطے ہوتا ہے نا. آپ مسکرائے, آپ نے پتا کیا فرمایا؟ اے مسکرانے دے بیچے سی بھی تینوں یہ کوئی نہیں پتا بھئی افضل کون ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا العالم افضل من الف عابد متہجد قائم اللیل و صائم النہار. فرمایا ایک عالم ربانی اس عبادت گزار تو بہتر ہے 70,000 عبادت گزار ہون جڑے دن نو جہاد کرن تے رات نو کھڑے ہو کے اللہ کی بارگاہ کی عبادت کرن تے روزے بھی رکھن. او 70,000 ایک پاسے تے عالم ربانی ایک ہوئے ہو ایک پاسے. اے تے جناب جس آستانے دے نال تعلق ہے نا ساڈے علامہ فاروق صاحب نو اور علامہ پیر عبد المالک صاحب اور جننے حضرات بیٹھے ہو قطب سمندری نے نال تعلق رکھن والے, اس مرد کلندر دے نال جنوں نسبت ہے نا انہاں دی رشد و ایمان چوک کے ویکھو, او دے وچ آپ نے حدیث لکھیا. آپ فرماندے نے اذا اجتمع العالم والعابد على الصراط قيل للعابد ادخل الجنہ وتنعم بعبادتك وقيل للعالم كف هنا. یہ دونیاں تے نہیں بولنا ہوندا سبحان اللہ, یہ ذرا حدیثاں تے بھی بول لیا کر, بولو نا ذرا پیا. تسی یار شے سور نوں ہی سمجھے ہے یار, او کوئی سور دیاں گلاں تے بھی بول لیا کرو. ہن بار بار نہ مینوں کہنا پوے, سمجھ آ رہی ہے جناب؟ یہ گلاں ضروری نے جناب. تسی تے اپنا پیسہ سور تے برباد کر چھڑیا ہے, تسی تے اپنی محفلاں دا حسن سور تے برباد کر چھڑیا ہے, تسی تے مقصد تو پیچھے ہٹ گئے ہو. خدا دا نام منو, سنیو, اے پوری دنیا دے سنی بالخصوص پاکستان دے سنیاں واسطے پیغام ہے. سور دے پیسے نہ پار, یہ پرنے نہیں تا علم دے پار. نہیں توجہ فرمائی, اے ہوں سوچ نہیں بہنا, ذرا تکڑے ہو کے بیٹھنا ہے. انہیں حدیث پاک ہے دوڑے مائیے پڑھے تو اتھے بول دے ہو, یہ لے کو نبی دے جملے پڑھے پھر بھی تو بولنا بڑھتا ہی ہے نا یار. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا قیامت دے دن جنت دے دروازے تے عالم اور عبادت گزار دونوں نے اکٹھا کر لیا جائے گا. اس کی آواز تھوڑی سی کھول دے, میں تھکا ہوا ہوں, آپ کا ساؤنڈ اچھا ہے جی, آواز کھول دے, میں تھوڑی جی مشکل دے ویچاں جی. تے یہ لے میں زور لاواں گھٹنا نہیں, تیرا ڈبا پاڑ کے میں پلے لے دیا. اے میں وعدہ کردا پہنے بندیاں چ بیٹھ کے اینی آواز کھولو بھی مینوں مشکل نہ ہوے. توجہ ہے بھی سارے حضرات جن بھرا بیٹھے ہو, توجہ فرمانا. نبی پاک علیہ السلام نے فرمایا جنت دے دروازے دے اوتے
علماء نو اور عبادت گزاراں نو روک لیا جائے گا. اللہ پاک فرشتیاں نو فرمائے گا کہ اے جڑے عبادت گزار نے نا انہاں نو آکھو بھی او جنت او تواڈے محل جاؤ نعمتاں کھاؤ تے موجاں مارو. تے جدو علماء دی واری آئے گی نا فرمایا جائے گا انہاں نو ایتھے روکی رکھو. تے علماء آکھن کہ باری تعالیٰ سانو روکیا کیوں ہے؟ یہ اعلیٰ حضرت صاحب نے ملفوظات شریف اور فتاوی رضویہ حدیث میں لکھیا تو کمال کر چڑھے. فرمایا کہ اس لیے اللہ پاک روک کے فرمائے گا, یہ ملفوظات کے اندر ہے, فرمایا آج تہاڈی شان میں فرشتیاں دے برابر کر چھڑیے جی میں فرشتے شفاعت کر کے لوگوں کو جنت لے کے جا رہے ہیں اسی طرح تسی بھی شفاعت کر کے لوگوں کو جنت لے جا رہے ہیں. یہ اعلیٰ حضرت صاحب نے فرشتیاں نے لفظ لکھے ہیں. سمجھ آ رہی ہے کوئی نہیں آ رہی سنگیاں نو گرامی قدر حضرات. اس واسطے اے کہنا کہ علماء دی عزت کوئی نہیں, او بھائی اینا سیاسیاں دے مگر لگ کے اپنی باتوں کو تباہ نہ کر, اپنے عقیدے کو تباہ نہ کر. سمجھ آ رہی ہے؟ علماء دی عزت ایدہ تے پتہ لگے گا نا قیامت والے دن. او بابا صحیح کہتا ہے نا ویل چیئر تے بیٹھا جو نہیں فرمائی اسی نہیں بخل کر دے جڑی گل سچی ہو کرنی چاہیے. جن ختم نبوت کا کام کیتا ہے ساڈا سر رکھاں دے اے جڑے نفرت دا بیج بوندے نے میں انہاں تے لعنت بھیجنا. کبھی تے اہل سنت نو اکٹھے ہو رہن دیو. جس جس نے کام کیتا ہے او جلالی صاحب ہو, او ممتاز قادری ہوے, او سروت ایجاد ہوے یا ساڈیاں اکھاں دا تارا بابا ہوے, جس جس نے کام کیتا خدا واسطے سب دا حیا کریا کرو. اپنے دل دے اندر کسی عالم ربانی دی نفرت نہ رکھو. کفر تے خاتمہ اعلی حضرت نے لکھیا ہے. مٹھے بول دے پے ہو یار میں کی کہہ رہا. ہاں سارے سیانے کہندے نے گھروں اپنے کھایا کرو, دوے گھر نو برا تے نہ کہو نا یار. ہن دیکھو نا سر ہلاون والی قوم جادی ہو گئی. ہاں اعلی حضرت دے نوکرو تے پھر گلاں کراڑیاں تانوں سونیاں پینیاں. گرامی قدر حضرات اس واسطے آپ صحیح فرماؤندے نا, آپ فرماندے نے اے تے پتہ چل جائے گا نا قبر دے وچ جا کے, یا پھر پتہ چل جائے گا میدان محشر والے دن جیتا کون اور ہارا کون. یہ کیا چھڑ دے نا. تو گرامی قدر حضرات اپنے علماء دے نال محبت فرماؤ. اے علماء دی بڑی شان ہے. تسی اس تو اندازہ فرماؤ نبی مکرم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا, اور امام راضی رحمۃ اللہ علیہ نے تفسیر کبیر شریف کے اندر بھی اس حدیث کو بیان فرمایا. آپ فرماتے ہیں من سلک طریقا یلتمس فیہ علما سہل اللہ بہ طریقا الی الجنہ. فرمایا جیڑا بندہ علم دین حاصل کرنے والے راستے تے ٹر پوے نا اللہ تعالی او دے بدلے اس بندے واسطے جنت دا راستہ آسان کر چھڑدا ہے. میں کیا اے طالب علم دی شان ہے تے جڑا ہوے عالم. آپ اندازہ فرماؤ پھر دی شان کیا ہوئے گی. علماء دی شان کو سمجھنے کی کوشش کرو. توہین اور تنقیص تو بچو. جتھے بولنا اوتھے بول دے نہیں. لوگ رافضیت پھیلا رہے ہیں, بد عقیدگی پھیلا رہے ہیں. لوگ پیڑے چٹے لنڈے دے پیر بن کے تے لنڈے دے مولوی بن کے حضرت امیر معاویہ نو بھونک رہے ہیں جویں کتے بھونکدے پے نے. اوتھے تسی بولدے نہیں, اوتھے اپنی خاموشی نو توڑو تاکہ پتہ لگے اعلی حضرت دے سچے غلام کیڑے نے. اعلی حضرت دا سچا غلام ہوئے جڑا اعلی حضرت دے پیغام کی عمل کرے. اور کی ہے اہل سنت کا ہے بیڑا پار, اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ کی. جڑا اصحاب رسول دا بھی ادب کرے, جڑا آل رسول دا بھی ادب کرے. اللہ تعالیٰ خوش رکھے. ایدہ دا جنونی مجمع سانو کلی کلی ٹکردا ہے کہ میں گل ایتھوں شروع کر چھاڑنا. اعلیٰ حضرت امام اہل سنت رحمت اللہ تعالی علیہ آپ دے کولو نا آپ دے پیر خانے تو ایک بڑا علاقے دا وڈیرا سی انہیں خط لکھوایا. انہیں آکھیا حضور تہاڈا احمد رضا دار دا غلام ہے تے سنیا او دا تویز بڑا کام کردا ہے. انہاں نوں اے سی نہ پتہ کہ احمد رضا دا نا ہی بڑا کام کردا ہے. تکڑے ہو کے بیٹھو ذرا, تکڑے ہو کے سن صاحب. اچھا انہیں جدو خط لکھیا نا اعلیٰ حضرت صاحب رحمۃ اللہ علیہ نے فرمایا دا نام صحیح کر کے لکھ کے کلو. اے گل سنیا کہ تانوں چس آ جانی. وہ جدو نام آیا نا آپ علم جفر جاندے سن, آپ وہ نام سامنے رکھیا, ساریاں ترتیباں کڑ کے اعلیٰ حضرت نوں پتہ لگ گیا. آپ نے نا جواباً خط لکھیا, فرمایا شاہ جی اپنے وڈیرے نوں کہہ چھڈو تیری بیگم بد مذہب ہے, اینوں کہو سنی بن جائے اور آپ نہیں آ جائے. وہ بی بی آکڑ گئی. ہنیاں نا بی بی آکڑ گئی. حضرت الحاج ابو داود محمد صادق صاحب رحمۃ اللہ علیہ حاجی صاحب کی بلا
آپ بازار جاتے پے سن کہ ایک بی بی آ بے پردہ نویاں کو 2-4 جماعتاں پڑھیاں کہ وہ کنجر پونا پڑھ کے پھر وہی کام تے ٹری پھرے دوپٹہ لا کے آپ نے سامنے اپنا عصا مبارک ٹیکیا تے کھڑے ہو گئے فرمایا بی بی دوپٹہ سر تے لے جڑے بندے دی زبان ساتھ نہ دے وہ چھٹی ہے جڑا جاگ رہا ہے او بولے انہاں کہ جا بابا کام کر اپنا انہاں کہ پتر یہی تے میرا کام ہے اوئے بولے تو صحیح نہ یار آپ نے فرمایا پتر یہی تے میرا کام ہے یقین کرو اس بزرگ دے جملے کی یہ بھی تاثیر سی اس بی بی نو پردہ کرنا پہ گیا انہیں آکھیا اس درد دے نال تے کبھی میرے پیو نے نہیں آکھیا آپ نے فرمایا تیرا پیو دین پڑھے تھا ہے نا دین تا پڑھیا اساں جاؤ جی اپنا کام کرو وہ بی بی آکڑ گئی انہیں آکھا مولوی نو آکھا تریت لکھ کے دے دے انہیں لکھ کے گھر چھڑیا بھئی جناب سنی بن جا اے کڑی گل ہوئی نہ کوئی دم نہ تویت نہ پانی نہ کیپسول نہ گولی یہ جی تو سنی بن جا انہیں کہا میں نہیں ہوندی اے جواب آ گیا اعلیٰ حضرت صاحب نے لکھیا پھر دسیں جیسے شفا یابوں میں احمد رضا نے کہہ چھڑیا انجی مریں مٹھا تا نہ بولنا یار میں ٹھیک ہے آپ نے فرمایا انجی مریں گی اگلی گل بھی سنیا جے اعلیٰ حضرت صاحب رحمت اللہ انہوں نے پھر خط لکھیا انہیں آکھا جے تو انہوں پتا بھئی انجی مرنا تے دسو مرنا کتھے آپ نے فرمایا اگر شریعت دی لگام نہ ہوندی تے میں تینوں جگہ بھی دسدا مہینہ بھی دن بھی تیری وجہ بھی دسدا تیرا حال کی ہو رہا ہے بولو تو اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ اللہ خوش رکھے رامپور دا نواب سی ایک تے سی نا کلب علی خان ایک اور سی ہور ہو دیتے سی انہیں کہا کہ حضور میرا جی چاہتا میں آپ کو ملنے آؤں یا آپ رامپور آپ کی شادی ہوئے جب آپ اپنے سسرال آئیں تو آپ مجھے ملنے آئیں اعلیٰ حضرت صاحب نے فوراً نواب حامد علی دا نام سی میں نام یاد آ گیا نواب حامد علی آپ نے جواب لکھیا خدا دی قسمیں حوصلے والا بندہ سنے تو سا کے سمجھا رضوی کون ہوندا ہے رضوی آ ہوندا ہے اعلیٰ حضرت صاحب نے آکھیا او نواب حامد علی آئندہ تو بعد میں ملاقات دا خط نہ لکھی نہ آئی تے نہ سدی مینوں پتہ لگیا ہے پکے بندیاں دسیا ہے بے محرمہ دے جدوں جلوس ہوندے نے ادوں راہ ویلے تو کراونا ہے شیعہ واسطے سبیلاں تو لاونا ہے انہاں دے جلوساں دے واسطے اگے تو ٹورنا ہے اور بے غیرتا رافضیاں دے نال ٹرے تے ملاقات احمد رضا نہ کرے بولو توجہ ہے کہ کوئی نہیں ہے آپ نے فرمایا تو رافضیاں دے نال ہے اے او کندے نے جڑے جناب ابو بکر پاک نو پونکدے نے جناب عمر پاک نو پونکدے نے حضرت امیر معاویہ نو تو معاذ اللہ کافر جاندے نے انہاں دے نال تیریاں ہون یاریاں تے ملاقات کریں احمد رضا دے نال ہے سوچی بھی نہ خبردار جے میرے بوئے تے آیا یا میں نے موڑ کے دعوت دیتے تو اس لائق ہی نہیں اگر چاہتے ہو اگلا جملہ بھی سنتے دل کے ٹھنڈ پا اگر چاہتے ہو کہ احمد رضا ملاقات کرے تو پھر دنیا کا ہر رشتہ چھوڑ مصطفیٰ اور اس کے صحابہ اور اہل بیت سے جوڑ احمد رضا او بھائی توجہ ہے کہ کوئی نہیں ہے اعلیٰ حضرت صاحب رحمت اللہ علیہ تھے آش ہے سڑنا جی تو جا جا اعلیٰ حضرت صاحب نے ساری زندگی کام ہی یہ کیتا ہے کمزور بندیاں نو سہارا دیتا ہے یقین کرو اور کمزور عقیدیاں نو فٹ کر کھڑے اعلیٰ حضرت صاحب نماز پڑھا کے مسجد دے بوئے تے کولے ایک فقیر آ گیا کہندا 10 روپے دیو نہیں تے میں محلہ مودا کر دینا ہے بیٹھے ہو کے چل گئے پیر جی کی کیا حضرت صاحب علامہ لیاقت صاحب کی کہنے لگے اور 10 روپے دیو نہیں تو میں محلہ مودا کر دینا ہے امام احمد رضا نے اپنی جلال بھری نگاہ اٹھائی فرمایا 10 دے 20 لے لا پر جملہ شریعت دے خلاف ہے اس کو سنی قوم شیروں تو علاوہ کتھے بولے یار بولو فرمایا جملہ تیرا شریعت دے خلاف اور کہندا میں نہ گلاں نہ کر میں فقیر ہوں نا تو میں مودا آپ نے فرمایا ہوئے گا فقیر 20 دے 30 لے لے پر جملہ غلط ہے انہیں اگر میرے نہ بہتیاں گلاں نہ کر میں پٹھا کر دیاں گا اعلیٰ حضرت صاحب جلال میں آ گئے غوث پاک دا نائب ہوئے ہائے ہائے امام اعظم دا پرتو ہوئے تو پھر چاستے آوے
آپ نا اوتھے نالین شریف پیر چ پا کھلوتے سن نا آپ نے انج نالین شریف سٹی میں جتی بھی نہیں کہندا کیونکہ اعلیٰ حضرت دی ہے آپ نے انج کر کے نالین شریف وہ سامنے سٹیا نا تے او پٹھا ہو گیا مودا ہو گیا آپ نے فرمایا اینو سیدھا کر تے میرے کولو 20 لے لئی نہیں توجہ فرمائی انہیں کیا میرے نال گلاں کرنا تو فرما ہور تیرے پیو نے کرنیاں نے توں کی دیا تے تیرے نال ہی کرنیاں نے نا کر سیدھا نمازی بھی سارے کھڑے ہو گئے یہ بات کہتے ہیں نہیں یہ تو فقیر ہوتے ہیں تو ان سے الجھنا نہیں چاہیے اعلیٰ حضرت نے فرمایا انج دے فقیر نہیں ہوندے یہ تو خنزیر ہوندے نے فقیر تیرا ہے جڑا شریعت مصطفیٰ دی پابندی کردا ہے اے فقیر ہوندے اے کتھوں دے فقیر نے ایک ایمیاں لٹا رکھ کے تسبیحاں پا کے کڑے پا کے تہاڈیاں عقیدتاں لوٹ دے نے اور بیبییاں بھی نہیں فقیر نو کچھ نہیں کرنا چھڈو پرے فقیر نو دسنا چاہیے اے مشکات شریف سوال کرنے والا چیپٹر اٹھا کے ویکھو میں کل ہی جمعہ پڑھایا تھا حدیث میں سنائیے مولا علی پاک حج کر رہے سن تے ویکھیا فقیر منگدا پیا سی آپ نے فرمایا نو پھڑ کے لمما پاؤ مت درے پھیرنے نے انہاں کہ حضور ہے تے منگتا ہے فرمایا اس کمینے نو یہ نہیں پتا اللہ دے گھر آ کے بھی لوکاں کولوں منگدا ایتھے تے رب کولوں منگ لینا بولو کو توجہ ہے کہ کوئی نہیں فرما پھڑو اینو مودا لمما پاؤ اینو مت درے پھیراں اینو پتہ نہیں کتھے کی منگن لیا اور او دی شرح پڑھ دیا ملا علی قاری نے جدوں میں پڑھیا تے میں میری نظر چ گزریا مسجد دے وچ سوال کرنا منع ہے کیوں منع ہے او دی علت اے وے طلباء کے بیٹھن سن لو علماء نوں تو پتہ ہے علت اے وے بھئی اللہ دے گھر آ کے کسی ہور نوں نہیں جے دے گھر جاؤ او دے کو منگو میرے گھر آ کے گوانڈیاں کول تے نہ مانگ ہائے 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 اے ملا علی قاری نے علت لکھی میں پڑھی میں کہ بھائی کمال ہو گیا بھائی جے دے گھر بیٹھ کے منگنا ہو دے کول ہے اس واسطے مسجد دے اندر منگنا نجائز ہے اعلیٰ حضرت صاحب کو جدوں کو فقیر آندا سی نا تے بھئی میں اج منگنا ہے تہاڈی مسجد تے مینوں اجازت دے دیو اعلیٰ حضرت فرماؤندے سن جیب چوں پیسے کڈ کے اے میری طرفوں لے لے تے پتر گل اے مسجد تے منگنا منع ہے باہر چل جا صدا لا لا جیڑا تیرا رزق تینوں مل لی جا اے ہے میرا امام احمد رضا اس واسطے مسجد چ منگنا منع ہے اللہ دے گھر کھڑے ہو کے کسی اور کول منگنا منع ہے اللہ کولوں منگو اللہ دے گھر آئے ہو رب کولوں منگو اے دی وجہ ہے جے دے گھر بیٹھے ہو دے کول منگنا ضروری ہوندا ہے اعلیٰ حضرت صاحب رحمت اللہ تعالی علیہ آپ اس طرح مسئلہ سمجھاندے سن ادھر ویکھیا جے آپ نے جدوں پولا سٹیا نا آپ نے فرمایا سیدھا کر تیل لا چھڑیا اونے پیر نال سیدھا نہ ہویا اے ذرا حوصلے نہ میری گل سنا جی حوصلے نال میں مٹھا بولاں گا وہ فقیر نہ بہ گیا ہاتھ نہ سیدھا کرنا کہ تو کوئی ہلیا ہی نہیں انہیں کیا پتہ نہیں لوہے دا بنے ہیں اپنی متیر جی سائڈ تے رکھی تو لگوٹیا جیا سائڈ تے رکھیا تے او جناب علی نا آپو جان کہندا یہ تو میری بستی ہو جانی ہے سارے نمازی کھلوتے نے بچے کھلوتے بڈھے پورا محلہ کٹھا ہے ایک ہی بنیا میرے کو تے ایک جوتا سیدھا نہیں ہو رہا وہ نے فول ٹیل لایا تے پسینیوں پسینی ہو گیا امام احمد رضا نے فرمایا سنا اینی گل کر کے نا امام احمد رضا آپ اگے ہوئے انج اپنا مبارک قدم شریف لایا نا کہ پولا آپ پہ سیدھا ہو گیا آپ نے فرمایا اکاک اے بھئی مودا پولا سیدھا نہیں ہوگا کہ گلہ کرنا ہے ملہ اٹھا کرنا کہ او بھی احمد رضا دا نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری حیدر رضا حیدر رضا او بھائی توجہ ہے کہ کوئی نہیں ہے جنہیں چوپ بیٹھے ہو کچھ نہیں لبنا فرشتہ بھی ہوتا ہی بیٹھا رہے گا انہوں تھوڑا جا آرے لاؤ ہاں ہاں سبحان اللہ کہو آرے لگا ہے جناب یہ میں صحیح کہہ رہے ہیں یہ کوئی عام جملہ نہیں ہے سبحان اللہ فرماؤ پیار اعلیٰ حضرت صاحب نے ذوف الاعتقادی نو ختم کر پورے محلے نو پتہ لگ گیا ادھر دے فقیر تو ڈرامے باز ہوندے نے جناب اعلیٰ حضرت صاحب جمعہ پڑھا چھڑیا حضرت تجلیات امام رضا وچ موجود ہے آپ نے جمعہ پڑھا چھڑیا آپ نے تقریر فرمائی سلطنت و حکومت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے فرمایا عرش ہومن یا فرش ہومن حکومت میرے آقا دی ہے قبر ہوئے یا حشر ہوئے جنت ہوئے یا میدان محشر ہوئے حکومت میرے مصطفیٰ دی اللہ نے دے چھڑی ہے ہاتھ نہیں تھلے رکھنا ہے آقا دی کا حکومت میرے آقا دی ہے اونا کئی بندے ہوندے نا جنہاں نو ہاضمہ ہی خراب ہوندا ہے اونا نو پتہ نہیں ہوندا بھی حکومت اصل ہے کہ دی نبی پاک دے جھنڈے ربیع الاول آندا پیا نا جی ہیں محرمہ چو پیٹ دے سن ربیع الاول چیڑا پیٹنا ہے تے سنی تو تے خوش ہونا ہے
झंडे ला के तो कई ने कहना नबी के दौर में थे, मैं क्या किया कि हजूर के जमाने में थे, मैं क्या शाला नस्ल मुक्की ए दस भाई हुण जमाना केदा है। नहीं समझ आई। और कमीने कादियानियां वास्ते राह खोल दे पे हो भाई जमाना किसी और दा और नहीं जमाना कल भी मुस्तफा दा सी, जमाना आज भी मुस्तफा दा है। तो जो है भाई तो गल समझ आई है कोई नहीं आई। आला हज़रत साहब रहमतुल्लाह अलैह तकरीर फरमाई ना, वो कई बंदे होंगे जिन्हां दा हाजमा खराब होंदा है, उन्हें सुनिया वो फिर तबसरे करते हैं ना, इत्थों की गल सुन के ना मौली साहब की नाल वाली मसीत वाले ने तबसरा किया, अगर तो आलिम होवे तो ठीक है, तो जे वो पूरा सूरा टुक्कर पाड़ होवे ना, गल्लां तो हुण सीधियां मैं हुण पंजाबी च इदां ही कर सकदा ना जी, क्यों जी टुक्कर पाड़, यकीन करो साड़ियां मसीतां चों ये टुक्कर पाड़ निकल जाए, सही आलम आ जान ना, खुदा दी कसमें सुनिया दा एक बंदा उधर ना जाए, उधर भी इधर आ जाए, साडे वो काम ही नहीं। खुशामदी तकरीरां सदरां नूं राजी करदे ने, कमेटियां वालियां नूं राजी करदे ने, और कदी मदीने दे मकी गुंबद खजरा मुस्तफा नूं भी राजी कर रहे हैं। नाराज ना होना, जे टुक्कर पाड़ होवे ते फिर तबसरे होंदे ने, ओ यार ये ते जदों दा आया ना बस ये तां गल्लां ही नवीआं करदा है, ये भी कोई मौलवी छड्डो परे भला, हाँ आपां ही मुफ्ती हुन्ने आ। नहीं तवज्जो फरमाई आप हज़रत जी, अच्छा वो आप ही मुफ्ती होने, अजकल असी मुफ्ती हैं जनाब, ये बड़ी अजीब व गरीब सूरत हाल है। बाबा लफज ही ने ना यतीम कर लो जिन्ने करने ने। एक वक़्त सी, एक वक़्त है उलमा तशरीफ फरमाने, एक वक़्त सी ए जिहड़ा लफ्ज़ मुहद्दिस सी ना ये बोलिया जाता सी, समझ आ रही ना जी, बड़े बड़े मुहद्दिस, इमाम आज़म मुहद्दिस, इमाम शाफी मुहद्दिस, इमाम मालिक मुहद्दिस, अहमद बिन हम्बल मुहद्दिस, बड़े बड़े मुहद्दिस। उस बाद लफ्ज़ आ गया शेख अब्दुल हक, शेख सादी, बस कोई कोई शेख हुंदा सी, ये लफज यतीम होया तो फिर लफज आ गया मुल्ला जीवन, मुल्ला अली कारी, फिर वो लफज यतीम होया, लफज आ गया मौलवी। आला हज़रत दा जिथे नाम पढ़ो नाल मौलवी लिखा, उसले मौलवी हुंदा ही होसी जिहड़ा सारे तो वड्डा आलिम होवे। समझ आ रही है जनाब? फिर लफ्ज़ मौलवी यतीम हो गया तो आ गया अल्लामा, सारे ही लामे जम पे, सारे वो जेड़ा किसी लामे दे घर जमया वो भी लामा ही। अज जदों दे टीवी आए ते छिले मुछे बुने वो भी लामे बन गए, चंगी पली दाढ़ी कटा के बह गए, हम जी सकालर होते हैं। मैं क्या आप गालड़ होते हैं, आप सकालर नहीं होते हैं, आपको क्या पता हुजूर की सुन्नत क्या है। समझ आ रही? अच्छा ये अलामा का लफ्ज़ यतीम हो गया, फिर लफ्ज़ आ गया मुफ्ती। आ दौर चलता पे जो मुफ्ती का इस लफ्ज़ ने हुण यतीम हो जाना है, थोड़े दिन रह गए ने ये हुण भला किहड़ा लफ्ज़ आना है, मुफक्रे सलाम। ओ बैठे हो, हाँ ये जदों यतीम होना तो उस तो बाद आना जी हाफिजुल हदीस। अब मेरी गल याद रख लिया जी, फितनिया का दौर है, अल्लाह का नाम है, आला हज़रत का दामन थाम लो। मैं तुहानूं सही कहता पिया, आला हज़रत उस चट्टान का नाम है, जिन्नी भी नेरी आवे ना जेड़ा ओदे नाल जुड़ जाए ना, उस कख नूं भी चट्टान उड्डण नहीं दिंदी। ते जेड़ा अहमद रज़ा नाल जुड़ जाए, जिन्ने मर्जी फितने होण, जेड़ा अहमद रज़ा नाल चिंबड़ जाए ओदे अगे जान ही नहीं दे। आला हज़रत साहब ने जी जी ओ भाजी मैं एक मिनट मैं तो पूरा मौका देना, मैंने गल तो करन दिओ ना जी, टाइम बहुत थोड़ा तो मैं गल्लां बहुत करनियां ने तुहाडे नाल। आला हज़रत साहब रहमतुल्लाह अलैह तकरीर फरमाई ना, तो चलदे उन्हें आख्या भी यार फिर सूफियां ना तबसरे। हुण साडे सूफी किहनूं समझदे ने, जेड़ा 5-6 साल ना आवे, क्यों जी, जिन्हें लटां रखियां होण, जिन्हें कड़े पाए होण, भंग पीवे, मतैरां, बड़ा करनी वाला ही। मैं क्या करनी वाला तां ही तो फुटपाथ से बैठा, साइयां घर नहीं बढ़न दिता, एडा करनी वाला ही नहीं। मस्जिद के तकद्दुस का लिहाज भी रखें और मेरी बात समझने की कोशिश भी करें। हर चीज़ में चस्के च ना लिया करो, दर्द दिल के नाल भी सुन लिया करो। आला हज़रत साहब ने यकीन करो 14वीं 15वीं 16वीं जिल्द पढ़ के देखो, डब्बे पीरां दे छौडे पट के रख दिते आ, छौडे पट के रख दिते आ। तो साडा हक बनता जे लंगर आला हज़रत दा खाइए तो हलाल ना करिए, हलाल तो करना पेगा ना जी।
ہوں ذرا توجہ دے نال سنیا جے. وہ جناب ایک صوفی صاحب سن اتنے, وہ بار صحیح صوفی سی, مجذوب سی, وہ نام سی بابا دھوکھے سائیں, یہ وہ نام سی. وہ کول ایک بندہ گیا کہندا دھوکھے سائیں گل ہے, انہوں دھوکھے سائیں اس تو کہندے سن بھی ایتھے نظر آਉਂਦਾ سی, تھوڑی دیر تو بعد غائب, اگلے محلے نظر آਉਂਦਾ سی, تھوڑی دیر تو بعد سارے دے سامنے غائب. وہ نام ہی دھوکھے سائیں پا گیا. اصلی پتہ نہیں کی شے سی, دھوکھے بھئی تو دھوکھا دیندا یار, ہوں ایتھے ہوں اوتھے پتہ نہیں کردا, دھوکھے سائیں نام بن گیا. مجذوب بزرگ سی. وہ جا کے گل کی, وہ ہر ویلے جذب دی کیفیت نہیں ہوندی, کسی ویلے تھوڑا جہا رنگ, وہ ہر ویلے دھوپ تو نہیں نہ ہوندی, کسی ویلے بدل آ ہی جاتا ہے نا. وہ تھوڑا جہا بدل آیا سی تو وہ تھوڑی جی سنبھلی طبیعت بیٹھے سن. کہنے لگے احمد رضا نہیں, احمد رضا ہمارے علاقے کا بڑا مولوی ہے. انہوں نے بولی, انہوں نے کہا ہاں بالکل ہے, اس نے آج مسئلہ کرابت ہے. انہوں نے کہا کیڑا مسئلہ کیتا ہے بھائی؟ اگر وہ کہتا ہے عرش ہو یا فرش ہو حکومت مصطفیٰ کی ہے. انہوں نے کہا اچھا احمد رضا کہاوت ہے؟ انہوں نے کہا ہاں احمد رضا کہاوت ہے. اور انہیں انج ویکھیا بڑی کارنیاں ہیں, کہتا احمد رضا جھوٹ بولت ہے, یہاں نظر آوت ہے وہاں نہیں نظر آوت ہے. سمجھ آؤندی پئی ہے؟ کہندا جی احمد رضا نے سچ نہیں آکھیا, چونکہ ایتھے نظر آ رہی تو اوتھے نہیں آ رہی. انہیں آکھیا انہیں جمعہ پڑھایا, کہندا چلو مینوں لے کے چلو. وہ بابے دے نال 5-7 تانوں پتہ بابیاں دے نال کئی ہوندے نا چوڑی چوک, یہ ڈبیاں دے وہ صحیح سن. وہ سارے امام صاحب جمعہ پڑھا کے ملاقات پہ کر دیں, بابا آ گیا, رولا پہ گیا, دھوکھے سائیں آ گئے نے امام صاحب نو ملنے واسطے. اعلیٰ حضرت صاحب نے سلام کلام کیا, احمد رضا تو کہاوت ہے کہ عرشوں پر بھی حکومت مصطفیٰ کی ہے, قبر و حجر میں بھی ہے, فرمایا اللہ نے دی ہے تو ہے. انہیں پھر اعلیٰ حضرت کے سامنے آج کیتا, سجے کھبے اگے پیچھے اٹھتے تلے, کہنا نظر نہیں آوت ہے. اعلیٰ حضرت نے فرمایا آوت ہے تے پاویں نہیں آوت ہے, حکومت پکی ہے. اچھا اس بابے دی ایک کرامت مشہور ہے سی بھی جیڑا او دے خلاف کردا سی نا او دا نقصان ہو جاندا سی. اینی گل ہو رہی تھی, گھر بھی پتہ لگ گیا بابا دھوکھے سائیں آیا ہے. اعلیٰ حضرت صاحب دی والدہ دا پیغام آیا, بھئی احمد رضا تیرا پتر کوٹھے تو ڈگ پیا ہے, تیرا پتر کوٹھے تو ڈگ پیا ہے. آپ نے فرمایا اچھا ہوں کی آرڈر کی دوبارہ پیغام کر لیا. پر فقیر نہ الجھ, یہ جیڑا الجھدا ہے نقصان ہو جاتا ہے. اعلیٰ حضرت صاحب نے فرمایا اگر 1000 پتر بھی میرا ہوئے نا تے نبی پاک دی عظمت کم نہ ہون دیا کہ سارے قربان کر دیں. فقیر نو نہیں نظر آتا تے میں کی کراں, 1000 پتر میں قربان کر سکتا, پر جملہ میں برداشت نہیں کہ نبی دی اوتھے حکومت نہیں اللہ نے دتی ہے. اگلے جملے تے کوئی بندہ ہاتھ نہ تھلے رکھے. اینی دیر ہوئی نا جو مصطفیٰ رضا خان کوٹھے تو تھلے گرے سن نا, ادھر ویکھیا جی پیر جی وہ اٹھے, کوئی سٹ نہیں لگی, کپڑے کپڑے جھاڑ کے نا, گل سنی ذرا, این جا کے امام احمد رضا نو تھاپڑا دے کے اپنے اپنے کہندے ابا جی دب کے رکھو, مینوں تو ہویا ہی کچھ نہیں. ہائے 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 بولو. اعلیٰ حضرت صاحب دے پتر آئے کہنے لگے ابا جی تکڑے ہوئے, میں تو ہویا ہی کچھ نہیں. وہ سارے پریشان, بھئی یار ہوں سچا کینوں آکھیے, بھئی جڑا نقصان ہوندا او بظاہر پتر تے ڈگیا ہے, کرامت تے بابے دھوکھے دی بھی ظاہر ہو گئی. اعلیٰ حضرت نے فرمایا میرے پتر نو کچھ نہیں ہونا, وہ بھی نہیں ہویا, یہ ہوں اسی سچا کینوں کہیے. اعلیٰ حضرت صاحب اینی گل کیتی نا تے بابا دھوکھا پیچھے ہٹ گیا. انہیں کہا آپ نے غلط کہاوت ہے. فرمایا احمد رضا سچ کہت ہے. وہ ٹر گیا. اعلیٰ حضرت صاحب نے فرمایا اچھا اے میں تینوں دساں گا اثر تو بعد. اینی گل کر چھڑی آپ نے. آپ دے جنہیں بیٹھے سن مریدین عقیدت مند سلام کلام ہویا, اونی دیر اثر ہوئی, آپ نے نماز پڑھائی. اثر دی نماز پڑھا کے یہ بیٹھے سن تو روڑا پہ گیا, بابا دھوکھا پھر آ گیا. نہیں تو بھائی اونا کھل ہے بھائی, یہ تو پاویں نواں کٹا کھول گیا, یہ تو پھر آ گیا بھائی. اچھا بابا دھوکھا جدو آیا نا, ہوں اگلی گل سن کے جدا پہلوں چس بنائی جنا بولنی, جو ہی مسیتے بڑھیا نا تو کہندا لوگو ہم سے غلطی ہوت ہے, احمد رضا سچ ہے, ادھر بھی حکومت ہے ادھر بھی ہے. بولو یار بولو. اور امام احمد رضا دے نوکروں کو ٹھنڈ پئی کہ کوئی نہ پئی. آپ دا ایک مرید سی, او دا نام سی امجد علی. میں جلدی جلدی گل سنا چھڑا. شکار کھیڈن دا بڑا عادی سی, اونے نا او تیر ماریا تے او تیر جا کے لگا ایک بالکل بنایا سی
ਬੂਝਾ ਜਿਹਾ ਸੀ, ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਬੰਦਾ ਨਿਕਲ ਕੇ ਅੱਗੇ ਆ ਗਿਆ, ਤੀਰ ਉਹਨੂੰ ਲੱਗਿਆ, ਉਹ ਮਰ ਗਿਆ। ਉਹਨਾਂ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਕੇਸ ਕਰਾਤਾ, ਬਾਬਾ ਪਹਿਲੋਂ ਮਾਰਨ ਵਾਲਾ ਸੀ ਲੇਕਿਨ ਜੀਂਦਾ ਲੱਖ ਦਾ ਹੋਇਆ 1.25 ਲੱਖ ਦਾ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਸਾਡਾ ਤੱਬਾ ਮਰ ਗਿਆ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਅੱਬਾ ਮਰ ਗਿਆ ਕਿਸਾ? ਕਹਿੰਦਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਇਹਨੂੰ ਫਾਂਸੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਉਸੇ ਪਰਚਾ ਹੋ ਗਿਆ। ਉਹਨੇ ਨਾ ਪੈਗਾਮ ਭੇਜਿਆ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਵੀ ਮੈਨੂੰ ਫਾਂਸੀ ਦੇ ਆਰਡਰ ਹਜ਼ੂਰ ਦੁਆ ਫਰਮਾਓ। ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਨੇ ਫਰਮਾਓ ਦੇ ਕੰਨ 'ਚ ਜਾ ਕੇ ਦੱਸੀ ਵੀ ਤੈਨੂੰ ਫਾਂਸੀ ਫੂੰਸੀ ਕੋ ਨਹੀਂ ਹੋਣੀ। ਕਦੋਂ ਬੋਲੇਗਾ ਯਾਰ, ਕਦੋਂ ਬੋਲੇਗਾ? ਫਰਮਾਓ ਦੇ ਕੰਨ 'ਚ ਜਾ ਕੇ ਦੱਸਣੀ, ਸਾਰਿਆਂ ਸਾਹਮਣੇ ਨਾ ਦੱਸੀ, ਉਹਦੇ ਕੰਨ 'ਚ ਦੱਸੀ ਪੱਕੀ ਮੇਰੀ ਗੱਲ ਦੱਸਣੀ ਵੀ ਤੇਰੇ ਮੁਰਸ਼ਿਦਾ ਆਖਿਆ ਫਾਂਸੀ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਠੀਕ ਹੈ। ਉਹਦੇ ਕੰਨ 'ਚ ਦੱਸਿਆ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਵਾਕਈ ਪੀਰ ਆਖਿਆ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਬਿਲਕੁਲ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਫੇਰ ਨਹੀਂ ਜੇ ਹੋਣ ਲੱਗੇ। ਮੁਲਾਕਾਤਾਂ ਦਾ ਸਿਲਸਿਲਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ। ਉਹ ਜਿਹੜਾ ਆਵੇ ਜਫੀਆਂ ਪਾਪਾ ਮਿਲੇ ਬੱਲੇ ਵੀ ਬੱਲੇ, ਉਹ ਕਹਿਣ ਤੈਨੂੰ ਕੋਈ ਡਰ ਡੂਰ? ਕਹਿੰਦਾ ਹੋਣੀ ਨਹੀਂ। ਉਹਦੀ ਮਾਂ ਆਈ ਰੋ ਰੋ ਤੜਫੀ ਜਾ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਓਏ ਅੰਮੀ ਤੂੰ ਨਾਸ਼ਤਾ ਬਣਾ ਸਵੇਰੇ ਇਕੱਠਾ ਕਰਨਾ ਹੈ। ਓਏ ਉਹਨੇ ਕਿਹਾ ਇਹ ਕਿੱਦਾਂ ਤੇਰਾ ਆਦਰ ਹੈ? ਅੱਛਾ ਅਮਜਦ ਵੀ ਤਕੜਾ ਰਿਹਾ। ਸਵੇਰ ਦਾ ਟਾਈਮ ਹੋ ਗਿਆ, ਫਾਂਸੀ ਵਾਸਤੇ ਬੈਰਕ ਚੋਂ ਕੱਢ ਲਿਆ, ਫੱਟੇ ਤੇ ਚੜਾਤਾ ਹੈ। ਐ ਫਿਜ਼ਾ ਨੇ ਇਮਾਮ ਅਹਮਦ ਰਜ਼ਾ ਚ ਲਿਖਿਆ, ਮੇਰੀ ਗੱਡੀ 'ਚ ਪਈ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵਿਖਾ ਸਕਦਾ। ਫੱਟੇ ਤੇ ਚੜਾਤਾ ਹੈ, ਫਾਂਸੀ ਦਾ ਫੰਦਾ ਪਾ ਕੇ ਨਾ ਤੇ ਫਿਰ ਪੁੱਛਦੇ ਨੇ ਵੀ ਹੁਣ ਆਖਰੀ ख्वाहिश ਦੱਸ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਆਖਰੀ ख्वाहिश ਇਹ ਹੈ ਕਿ ਫਾਂਸੀ ਨਹੀਂ ਹੋਣੀ। ਅੱਛਾ ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਹਾਸਾ ਛੁੱਟ ਗਿਆ। ਉਹ ਕਹਿੰਦੇ ਯਾਰ ਇਦਾਂ ਦਾ ਕਮਲਾ ਵੀ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਵੇਖਣਾ। ਫਾਂਸੀ ਦੇ ਫੱਟੇ ਦੇ ਖਲੋਤਾ ਗਲ 'ਚ ਪਾ ਛੱਡਿਆ ਸੀ ਤੇ ਹੁਣ ਮੂੰਹ ਬੰਨਣਾ ਸਿਰਫ ਬਸ। ਇਹ ਕਹਿੰਦਾ ਜੀ ਮੇਰੀ ਆਖਰੀ ख्वाहिश ਇਹ ਆ ਕਿ ਮੈਨੂੰ ਫਾਂਸੀ ਨਹੀਂ। ਅੱਛਾ ਇੰਨੀ ਗੱਲ ਹੋਈ ਨਾ, ਇੱਕ ਵਿੱਚੋਂ ਬੋਲਿਆ, ਉਹ ਜਦੋਂ ਕਹਿ ਜੋ ਦਿੱਤਾ ਸੀ ਸਾਈਆਂ ਨੇ, ਉਹ ਤੈਨੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹੋਣੀ? ਕਹਿੰਦਾ ਭਾਜੀ ਸਾਈਆਂ ਵਾਲਾ ਨਹੀਂ ਮਰਦਾ ਹੁੰਦਾ। ਹਾਂਜੀ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕਿ ਸਾਈਆਂ ਜੇ ਸਾਈਂ ਨਾਮ ਕਹਿੰਦੇ ਵੱਖਰੀ ਗੱਲ, ਉਹਨਾਂ ਕਹਿ ਛੜਿਆ ਉਹ ਨਹੀਂ ਮਰਨਾ। ਕੋਈ ਇਹ ਨਾ ਕਵੇ ਮੁਮਤਾਜ਼ ਕਾਦਰੀ ਸਾਈਆਂ ਵਾਲੇ से ਕਿਉਂ ਫਾਂਸੀ ਹੋ ਗਈ? ਓਏ ਮੁਮਤਾਜ਼ ਕਾਦਰੀ ਤਾਂ 10 ਮਿੰਟ ਪਹਿਲੇ ਨਿਕਲ ਗਿਆ ਸੀ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਛੇਤੀ ਕਰੋ ਫਾਂਸੀ ਲਓ। ਸੁਪਰੀਡੈਂਟ ਕਹਿਣ ਲੱਗਾ ਹੁਕਮਰਾਨਾਂ ਨੇ ਤੇ ਮੁਕਾਲਾ ਮੂੰਹ ਤੇ ਮਾਰ ਲਿਆ, ਤੂੰ ਤਾਂ 10 ਮਿੰਟ ਠਹਿਰ ਜਾ। ਉਹਨੇ ਕਿਹਾ 5 ਸਾਲ ਇੰਤਜ਼ਾਰ ਕੀਤਾ ਮੁਸਤਫਾ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਜਾਣ ਦਾ, ਹੁਣ ਹੋਰ ਲਾਲਚ ਨਾ ਦੇ। ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਨਾਲ ਵੇਖ ਮਦੀਨੇ 'ਚੋਂ ਮੁਸਤਫਾ ਲੈਣ ਆਏ ਖੜੇ। को समझ आई है कि कोई नहीं आई? मुमताज कादरी कहता 5 साल बचा ही रखिया साइया जिन्हें वास्ते सी मैनू जा लेने दो। मैं कसूर बैठा था, एक बाबे नाल मेरी मुलाकात हुई। मैं कहा दुआ करो बाबा जी, बड़ा बुजुर्ग सी, चेहरा वेख के मैं बड़ा क्यों भी मौलाना तू नाल सी मेरे। मैं आख्या मैं हजरत जी दुआ करो मुमताज कादरी नूं रिहाई मिल जाए। कहता आप जिन्नियां करिए उन्हें रिहाई लैनी ही नहीं। मैं अज करके उधर वेख्या, मैं कहा बाबा किहड़े हिसाब नाल गल पे करदे हो? असी दुआवां कर कर मर गए, असी तो रो रो दुआवां करी दियां ने गौस पाक की बारगाह च इस्तिगासे। तुसीं कहंदे ਉਹ ਕਹਿੰਦਾ ਕਾਕਾ ਗੁੱਸਾ ਨਾ ਕਰ, ਤੁਸੀਂ ਇਸ ਲਾਈਨ ਤੇ ਹਜੇ ਬਹੁਤ ਪਿੱਛੇ ਹੋ। ਮੈਨੂੰ ਫਿਰ ਕੋਈ ਨਾ ਸਮਝ ਆਈ। ਮੈਂ ਕਿਹਾ ਬਾਬਾ ਜੀ ਐ ਤੇ ਮੈਂ ਤੇ ਇੱਕ ਹੋ। ਮੈਂ ਕਿਹਾ ਹਜ਼ੂਰ ਜ਼ਰਾ ਗੱਲ ਖੋਲੋਗੇ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਕਾਕਾ ਇਹ ਦੱਸ ਬਈ ਉਹਨੇ ਸਾਰਾ ਕੁਛ ਕੀਤਾ ਕਿਹਦੇ ਵਾਸਤੇ ਸੀ? मैं क्या कीता था रसूल वास्ते सी। ते कहंदा फांसी तो बाद ने सीधा मदीने जाना। ये तो पता नहीं किवें बैठा है। तो कहंदा अल्लाह करके फांसी होवे टाइम ना मुस्तफा को जाना। उन्हें क्या मेरी गल लिख है, मुमताज कादरी नूं इना छड्ड भी दिता ना ते उन्हें जींदियां को नहीं रहना। ओदी गल सी। उन्हें क्या तुसी छड्ड दिओ, उन्हें जीना कोई नहीं। जे जेल निकलने तो बाद मर ना जावे तो गल है। मैं क्या क्यों? कहता उन्हें यही कहना है, मर के पहुंचा हूं यहां इस दिलरुबा के पास। उन्हें क्या खत्मे नबूवत जिंदाबाद जिंदाबाद, इदारे खत्मे नबूवत जिंदाबाद जिंदाबाद, लब्बैक लब्बैक या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह। मैं हैरान हो गया। वाह भाई वाह, वाह भाई वाह। आशिकां दी नजर भी वखरी हुंदी, वखरी हुंदी आशिकां दी नजर। उन्हें आख्या जेड़े हबीब वास्ते कीता, ये तो चाहुंदा सी मैनू उस वेले गोली मारो। ए जेड़े 5 साल उन्हें कड्डे ना, पता नहीं किवें कड्डे ने।
जुदाई बड़ी औखी होंदी। उन्हें तो सारा कुछ किया ही हजूर, उन्होंने उस वेले गोली लग गई, उन्होंने स्वाद आ जाना सी, इधरों इम्तिहान दिता तो इधरों रिजल्ट बोल गया। मैं उस बाबे दी गल्लां सुन के दंदा जुंगलियां दे हैरान, मैं कहा यार ये कित्थों बोलन डया। उन्हें कहा काका उन्हें साढ़े कोल आना ही कोई नहीं। और अगला जुमला उन्हें बोलिया, उन्हें आख्या असी इस लायक भी तो नहीं ना, असी तो दुकानदारियां चलाउणियां ने। मैं बस इत्थों ही गल मैं करा, ज़्यादा कपड़ा चुकांगा तो आप ही नंगे होने वाली गल है। दुकानदारियां चलाउणगे, आज ही साढ़े कोल आ गया, आज जी मुमताज़ काज का पुत्र नात पढ़न वास्ते, आज ही साढ़े कोल आ गया मुमताज़ का नत्तर नात। भाई पुत्र तो नातां पढ़दा फिरदा है, तू अपना तारुफ कराना कित्थे कित्थे पढ़िया नहीं। औखी गल है ना। लोग दुकानदारियां करें, असी मुमताज़ कादरी का बड़ा नाम लिया, तो मैं क्या मुरीद किहदा सी, तेरा प्यो दा सी, दस किहदा मुरीद सी। उन्होंने भी बुरा भला कहना, तेन शर्म नहीं आउंदी? क्या बात है, वाह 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 वाह। हुण साह क्यों घुटे गए ने, बोलो ना। तो गल करया करो करन वाली। कई ऐसे हैं जिहड़े ज़बानां दे तीर मार मार के अजे भी सानूं तंग करन डए ने। मैं क्या बंदे दा पुत्त बन जा, एडा है तो कोई अपने घर जम ना, सानूं पता लगे। और यकीन करो गाजी साहब दा भरा दिल पजीर अवान, क्यों जी मदीने शरीफ च मुलाकात हुई, उत्थे बड़ी देर बैठे रहे। मैं कहा यार मैनू कोई गल सुना जी मैं कदी ना सुनी होवे, तू सुनानी मैनू। गुम्बद खतरा दे बिल्कुल हुण भी मेरे मोबाइल तस्वीरां मौजूद ने। मैनू कहंदा समर साहब गल ए वे, जदों ये मामला चल रहा सी ना, तो डीजल एंड कंपनी समझ गए ही होने, गल सुनने वाली है, इस खलो भी जाओ तो तुहाडा हक नहीं पूरा, एडी टोरी गल है। वो कहंदा वो सारे साडे घर आए, जिहदे अंदर हैदरी हुणी भी सीगे, आ डीजल ग्रुप भी सी, आ बाकी कंजर भी सारे सन। कहंदा जदों साडे घर आए ना, अद्धी राती आके मुलाकात की, इन्होंने अब्बू जी नूं मैनूं तो भरावां नूं उठाया। कहंदे यार एक बारी लिख के दे दिओ भी गाजी ते साडा मसलक तुहाडे हाल है, एक बारी लिख के दे दिओ। कोई फांसी नहीं दे सकेगा दुनिया के जेड़े मुल्क का कहोगे वीज़ा लैके असी देंगे। क्यों जी इस तरह गल गुंबद खतरा के सामने। मैं क्या गल साहब फिर की होया? कहंदा खुदा जो हिम्मत देवे ना तो गल बड़ी टौरी निकलती है। कहंदे जी मेरे अब्बे ने ना 2 मिनट ऐं करके आख्या, सोची पै गए, तो 2 मिनटों तो बाद ना आप उठ के खड़े होए, तो नाल आपने आख्या ओ डीजल का ड्रम, मतलब मैं अपने ओ डीजल उठ तू भी खड़ा। उन्हें कहा भी शायद साइड तक कोई गल करेंगे, तो वह खड़ा हो गया। कहने लगे ओ कासे दे तेल तू भी उठ, वो भी उठ, ओ मिट्टी दे तेल का ड्रम तू भी उठ, वो भी उठ, ओ मोबाइल का ड्रम तू भी उठ। यानी सारे कमीनियां उठाया, इंज बूए दे कोल ले जाके कहने लगे ओ बेगैर तो ये गाजी कारना ना जब मैं तो मार्केट तो खरीदना नहीं चाहिए। खुदा वास्ते समझण की कोशिश करो। उन्होंने आख्या जी गाजी कारना ना जब मैं तो बाजारों खरीदी दा नहीं। सिद्दीक़ अकबर के जमाने तो लैके गाजी साहब तक जिन्हें ने पहरा दिता या रसूल अल्लाह कहने वाले तो है ना। तुसी इन्ना काम कर दो, तुहाडे ते कोई नहीं जमया, तुहाडे झूठे होने वास्ते इन्ना ही काफी है। और जेड़े या रसूल अल्लाह आला हज़रत साहब रहमतुल्लाह अलैह दे लड़ लग जाओ। आपने कमजोर बंदे नूं कमजोर रहन दे। अच्छा वो बाबा धोखा साई वो हुण लोग कहण भी इन्हां नूं सच्चा कही जाओ, उन्हां गल तो नहीं सी भुल्ले तुसीं यार करिए की जना। आला हज़रत नूं पुछया भी जे तुसीं सच्चे हो तो मुंडा क्यों डिग्गिया सी? क्या बात है। ते जे वो सच्चा सी तो फिर उन्होंने बाद च नजर क्यों आया? गल तो उत्थे ही आ गई ना। आपने फरमाया जे मेरा मुंडा ना देखदा तो तुसी किहड़ा सौखा किसी नूं वली मान लैंदे हो। ये मुंडा डिग्गिया ताकि तुहानूं पता लगे भी कुछ वो भी है, कुछ ना कुछ है। ये तुहाडे यकीन वास्ते सी, मैनूं तो पता सी सारी गल। अच्छा हजूर पहलों उन्होंने नहीं दस्या तो बाद क्यों दस्या? आला हज़रत साहब ने ना आजजी करदियां सिर झुका लिया, अखां च अथरू आ गए। फरमाया अल्हम्दुलिल्लाह मेरे रब ने मेरी ये जिम्मेदारी लगाई है, जिस बंदे की जहाँ पर विलायत का मकाम हो फ़कीर उसको आगे वाली सीढ़ी पे खड़ा करता है, ये मेरे रब ने जिम्मेदारी लगाई। फरमाया जब ये आया था ना तो ये उस सीढ़ी पे खड़ा था कि जहाँ पर इसको सिर्फ दुनिया नजर आती थी। तो जदों गया ना तो मैं फिर दिल चाख्या रब्बा सोने की ये भी जो जिम्मेदारियां मेरिया नहीं तो बंदा मेरे सामने आ गया। फरमा अल्लाह ने अगली सीढ़ी पे खड़ा किया और उत्ते भी दस्या ते थल्ले भी तो नाल ही आ गया अहमद रज़ा सच्चा है। बोलो
او اے تے ہے تواڈے کول حضرت اعلی حضرت شیر ربانی شرپوری رحمت اللہ تعالی علیہ آپ فرماؤندے نے میں خواب آیا تے پیر پیرا میر میرا فرد الافراد سید الاسیاد قطب الاقطاب مرجع الاوتاد دوف الفساد غوث پاک دی زیارت ہوئی تو میں کیا حضور تہاڈا نائب کون ہے؟ فرمایا بریلی والا احمد رضا مٹھے بولے ہو مٹھے بولے ہو آپ فرماؤندے نے سویرے میں تیاری کی تھی مریداں نوں آکھیا چلو بھی چلیے کدھر؟ فرمایا نائب غوث الورا نوں ملن جانا ہے غوث الورا دا لفظ سن کے کئیاں دے ڈھڈ چ درد اٹھ کھلوندی ہے میں کہا بڑا ڈھڈ ہوے تے اداں ہی ہوندا ہے ڈھڈ رکھے چھوٹا کا کیا بات ہے او بولو تو صحیح نا آپ اگے بھی سنیا جے اعلیٰ حضرت صاحب رحمت اللہ تعالی آپ دے شاگرد کہندے نے اعلیٰ حضرت صاحب نے فرمایا جلدی مکان صاف کرو اور میرے پرونے آ رہے ہیں آکے کون؟ فرمایا شیر پنجاب اے اعلیٰ حضرت نے فرمایا شیر پنجاب آ رہا ہے جنہوں اعلیٰ حضرت شیر پنجاب آکھنا او شیر ربانی جے اگلی گل آپ گئے ملاقات کی تھی کافی دن اتھے رہے جدو واپس آئے نا اتھوں میں لوگ کا پوچھا دسو بھئی احمد رضا کیسا ہے شیر ربانی دا شرم و حیات جنہاں ویکھیا جان دے رہے نا کدی بھی گرمیاں یا سردیاں چادر لے کے تو منہ لکا کے اینا شرم و حیا سی آپ دے اندر اور آپ دے کامل بچیاں نوں اج بھی ویکھو شرم نال نگاہاں چکیاں ہوئیاں نے اللہ انہاں دی نسلاں نوں حضور دا عشق عطا فرمائے اگر کوئی دائیں بائیں ہے تے اللہ انہوں اس لین تے چڑھائے تے جڑے اس لین تے نہیں اللہ ہور اگے لے کے جائے اعلیٰ حضرت شیر ربانی جدو آئے نا تو لوگوں نے پوچھا حضرت دسو احمد رضا دے بارے کوئی تاثرات کوئی کومنٹ کیسا بندہ ہے شیر ربانی دی اکھاں جو ادروں آ گئے فرما اللہ دی قسمیں مینوں تے انج لگدا سی بھئی سامنے احمد رضا بیٹھا ہے پردے دے وچوں مصطفیٰ دا سینہ نظر ہی رہا ہے کی گل دساں اے مادر زاد ولی نے او اے تے او سن جڑی چھوٹی جئی عمر دے وچ بازاری عورتاں نوں جواب دے چھڑیا آپ جا رہے سن بازار دی عورتاں آ رہی سن آپ نے اپنا پلو چوک کے اکھاں تے رکھ لیا تے ستر ظاہر ہو گیا عورت بولی کہن لگی لکاؤن والی شے ظاہر کر دی تے اکھاں تے پردہ کر لے اعلیٰ حضرت نے جواب دیتا فرمایا بی بی میں اپنے بڑکیاں کو سنیا ہے پہلے دل اکھ ویکھدا ہے اکھ ویکھدی ہے دل بہکدا ہے تے پھر ستر گناہ تے آمادہ ہوندا ہے نہ اکھ تانوں ویکھے نہ دل چ خیال آوے ایتھے ایک نکتہ بھی سنو نا آخر یہ جواب میں کہا نہیں اعلیٰ حضرت صاحب نے یہ لاڑ چکنا کو ضروری سی آپ اینج کر دے جدہ ہوندے پیسے عورتاں ویکھیاں آپ اینج ہاتھ رکھ لیں دے لاڑ چکنا کو ضروری سی یار گل تو مولوی صاحب تیری بڑی پتے دی ہے ہن جواب سنو کی لکھیا میرے شیخ کامل میرے مرشد کامل سیدی امیر اہل سنت حضرت علامہ پیر محمد الیاس ستار قادری رضوی مدنی چینل والا سونا بابا سمجھ آئی نا آپ فرماندے نے اللہ والوں کے ہر کام میں حکمت ہوتی ہے وہ تو اس وقت بھی اللہ والے تھے حکمت پتہ کیا تھی ادھر دیکھنا اگر اونجی اعلیٰ حضرت ہاتھ رکھ لے بیبیوں نوں پتہ نہیں سی لگنا بھی ساڈے تو کیا کھلوتا ہے کوئی سانوں نہیں ویکھن دیا تے فرمایا انہوں نے سوال ہی کوئی نہیں سی کرنا حکمت یہ سی آپ نے جدو ایتھے رکھیا نا تو آپ نے انہیں پوچھا بھی کیوں لکا کے تہاڈی وجہ تو یہ فرمایا حکمت یہ سی کہ انہوں دی توجہ ادھر ہوئے تاکہ یہ سوال سنن انہوں نے پتہ لگے انہوں بچہ ہی نہ سمجھا یہ ولی بھی ہے سمجھ آ رہی ہے نا اعلیٰ حضرت صاحب 4 سال دی عمر تے قرآن پڑھ لیندے اعلیٰ حضرت ہے کون ہے وہ 6 سال دی عمر تے پہلی تقریر فرماندے پے اور 2 گھنٹے تقریر کرتے پے سنن والے اکثر علماء اگر الگ زمانے چ ہوندے تو سارے مجدد کینیڈا والا نہیں اصلی او ہلو جلو تو صحیح ہے سنی بہت لیٹ پہنچتے ہیں عباس انجم صاحب سنی بہت لیٹ پہنچتے ہیں انہوں نے آنکھاں کی جناب گرامی قدر حضرات اعلیٰ حضرت امام اہل سنت وہ بزرگ نے جنہوں نے 1000 تو زیادہ کم و بیش کتاباں لکھیاں 350 مارکیٹ چ ملدیاں نے باقی آہستہ آہستہ جویں مسودے مل رہے ہیں آ رہی ہیں اعلیٰ حضرت وہ بندہ جڑا 150 تو زیادہ علوم دا ماہر اعلیٰ حضرت وہ بندہ ہے جڑا بالغ ہون تو پہلے صاحب ترتیب ہے زندگی کوئی نماز جماعت تو بغیر نہیں پڑھی او بولو پراؤ اعلیٰ حضرت وہ بندہ ہے جنہیں آج تک غیر شرعی کام نہیں کیتا اور ایک باری پیلی پیتا ایک پیر سی او سید نے صادر اعلیٰ حضرت نو گال بڑی لمبی میں چھوٹی جی کر کے سنانا
آپ نے فرمایا سید بادشاہ نے ساتھ لیا چلو میں چل کے تقریر کر رہا ہوں. آپ جدو گئے تو پیر ہونی بیٹھے نے بیبیاں دے وچ تویت لکھن ڈے. آلہ حضرت نے دیکھا تے فوراً واپس اور پتہ لگا بھی احمد رضا جانا پہ نسا نسا پیر آیا. اور لوگ کی کہیں گے آپ دے ہاتھ وچ عصا مبارک سی سوٹا آپ نے ایک زمین تے ماریا جلال دے نال اور فرمایا اج میں جاندا پیا تے لوگ کی آکھن گے او تینوں اپنی عزت پیاری ہے او بیبییاں سامنے بٹھا کے بیٹھا ہے او لوگ کی کہیں گے او سید ہو کے دین دا نقصان کری جانا ہے پردہ کیویں کرنا ہے. میں ایسے پیر کو نہیں بیٹھ سکتا. اس پیر نے آخیا جی میں توبہ کراں. اگلا جملہ سنیں فرمایا جی تو توبہ کریں تو احمد رضا تیرے پیر چومے گا. مزہ ہی نہیں آیا ہاتھ ہی نہیں چکے تو فرما کی آتا. اس پیر نے اعلان کیتا چلیا جاؤ بیبیوں میں تمہارے متھے نہیں لگنا آج تو بعد میری توبہ. امام احمد رضا نے پتہ نہیں لگنے تے سید قدمہ لے کے پیر چومے. زمانے نے دیکھا جڑا مجدد ہوندا ہے لوکاں نوں انج دین دے راہ تے لے کے آوندا ہے. ایتھے تے ڈبے پیر نو سد کے صدارت بھی ہو جاندی ہے. داڑھی منڈے پیر نو سد کے قطب زمان بھی بنا دیتا جاندا ہے. اوے ایتھے تے کسے شرابی کبابی نو سد کے صدر بناتا جاندا محفل دا. اوے کدی اونوں بھی صدر بنا جیدا نبی پاک دا نام آوے تو دیاں اکھاں چوں اتھرو چل پڑ. کدی اونوں بھی صدر بنا اگرچہ غریب ہوے. اوے اعلی حضرت میں تانوں کیویں دساں آپ نے اپنی تحریرات دے اندر 10,000 دے قریب حدیثاں لکھیاں. اگر 1 بائی 1 شمار کرو تو 3663 حدیثاں بن دیاں کل اعلی حضرت جڑیاں لکھیاں. اور اعلی حضرت دا کمال ایسی ایک حدیث لکھ کے نا درجنہ کتاباں دے حوالے دیندے سن. اے حدیث پاک ہے نا کہ جس گھر میں تصویر یا کتا ہو رحمت کے فرشتے نہیں آتے. اعلی حضرت نے ایک حدیث لکھ کے 43 کتاباں دے حوالے دیتے ہیں. ہن 43 بندے بھی نہ بولو تو میں تانوں کی آکھاں 43 کتاباں دے حوالے. مولانا حنیف خان رضوی صاحب شیخ الحدیث حافظ عبدالستار سیدی صاحب دامت برکاتہ العالیہ حجا انہوں نے پوچھا گیا بھی تسی فتاوی رضویہ انہاں کام کیتا کدی کوئی اعلی حضرت دا حوالہ غلط ہویا ہوئے. آپ کہنے بخاری میں ہے مسلم میں ہے ترمذی میں ہے ابو داؤد میں ہے ابن ماجہ میں ہے مشکات میں ہے مسند بزار میں ہے مسند احمد بن حنبل میں ہے مسند امام محمد میں ہے مسند امام اعظم میں ہے. ان حوالے کدی کو غلط بھی ہویا. وہ کہندے بھاجی غلط کی ہونا سی اعلی حضرت دے حوالے پڑھ کے سانو پتہ لگا بھی آ کتاباں بھی حدیث دیاں انہیں سانو پتہ ہی. اے ہے امام محمد رضا اے ہے میرا رضا. او کو سمجھ آئی بولو تو صحیح نہ جا. اعلی حضرت نے ایک حدیث لکھی اے جس گھر دے اندر تصویر یا کتا ہوئے رحمت دا فرشتہ کنے حوالے دیتے بولو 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 کرتا. پھر اے حدیث پاک ہے نا کہ ایک باری کل ہو اللہ پڑھے تہائی قرآن دا ثواب ہے. بالکل اعلی حضرت ایک حدیث لے کے 34 حوالے دیتے. بٹھا نہ بول. اور جدو کتاباں لکھن دی باری آئی اعلی حضرت نے تے کمال کر چھڑیا. جاگو گے تو 2-4 نمونہ پیش کر دے بڑی جلدی تقریر سب جو روک چلی. جدو آیا نا منکرین علم غیب دی گل اعلی حضرت نے کل وہابیت نجدیہ ایک ڈبے چ بند کر کے اتنے کیل ٹھوکیا نا 14 کتاباں علم غیب دے منکراں دے خلاف لکھ چڑیاں. کم بول رہا ہے 14 کتاباں 14 درے 14 سٹاں ماریاں دشمناں اور ثابت کیتا کہ علم غیب ہے نبی نو. تے جدو بات آ گئی نا قادیانیہ دی اعلی حضرت نے 6 کتاباں لکھ کے قادیانیت نو تابوت وچ بند کر کے دفن کر چھڑیا. تے جدو بات آ گئی نا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے میلاد شریف دی اعلی حضرت نے 7 کتاباں لکھ چھڑیاں. جدو بات آ گئی اختیار دی اعلی حضرت نے 7 کتاباں لکھ چھڑیاں. جدو بات آ گئی غیر مقلدہ دی اعلی حضرت نے ایک غیر مقلدہ دے خلاف 23 کتاباں لکھ چھڑیاں. 23. اور جب بات آ گئی رافضیہ دی دشمنان ابو بکر و عمر دی انہاں بدماشاں دے خلاف اعلی حضرت نے 12 کتاباں لکھ چھڑیاں. اور جب بات آئی دشمنان امیر معاویہ وہ جڑے جہنمی کتے نے جب انہاں دی گل آئی اعلی حضرت نے 4 کتاباں لکھ کے لنڈے دے پیر لنڈے دے مولوی 2 نمبر بغیر انہاں دفن کر کے دسیا وہ شہابی رسول ہے. اگر تیرے پیو دی شان بیان ہو سکتی ہے کہ امیر معاویہ دی بھی بیان ہو سکتی ہے. اے اعلی حضرت رحمت اللہ تعالی نے کام فرمایا. ساری زندگی نہ روزہ چھڑیا ہے نہ نماز چھڑی ہے نہ بدنگاہی فرمائی ہے.
اور आला हजरत ने सारी जिंदगी नबी पाक की इज्जत पहरा दिता है। अपने मुरीद नूं कहंदे सन जे मेरा मुरीद होया रोजा रख, मेरा मुरीद होया नमाज पढ़, मेरा मुरीद होया कुरान पढ़, मेरा मुरीद होया नबी पाक की जात ते कसरत नाल दरूद पढ़, मेरा मुरीद होया ना किसी सहाबी दा दुश्मन बनी, ना अहले बैत दा दुश्मन बनी, ना किसी वली दा बनी, जेड़ा सच्चा है उन्हें सच मान। ये आला हजरत की तालीम और ये वही आला हजरत है जिन्हें नजरिया पाकिस्तान से सब तो पहले तकरीर फरमाई सी। तवज्जो है जी गिरामी कदर हजरात, यही वजह है कि अलामा इकबाल भी पहले नहीं सी मानता ते कैद आजम भी जदों आला हजरत की किताब पढ़ाई गई सी ना, अलामा इकबाल भी उसले मनिया सी भी यार अहमद रजा ने कमाल ही कर छड़िया। आपने फरमाया सी कि अहमद रजा कुछ है। फिर वही गल 1929 के अंदर सियालकोट के अंदर अंजमन इस्लामिया ने जलसा किया, कुल दुनिया के शुआरा सदे अपना दीवान पेश करो। एक बंदा ने एक पढ़िया, दूआ पढ़िया, तीया पढ़िया। सदर अलामा इकबाल सी कि तू शायर मशरक है, फैसला करना कि कलाम सब तो टोही है। एक मलंग उठिया, अद्धी रात का टाइम सी, बड़े शायर पढ़ चुके सन, उन्हें उठ के आला हजरत का कलाम पढ़िया, ज़हे इज्जत हो गया तलाए मोहम्मद कि है अर्श हक ज़ेरे पाए मोहम्मद, खुदा की रजा चाहते हैं तो आलम खुदा चाहता है। जदों ये पढ़िया ना तो अलामा इकबाल में जोश आ गया, उठ के खड़े हो गए। वो कहने लगे ओ भाई एक मिनट उन्हें कहा की होया? कहने लगे जी जलसे की सदारत मैं करदा पिया, मैनू पता लग गया कि पहला नंबर केदा। उन्हें कहा केदा है? कहने लगे आ कलाम केदा है? उन्हें आख्या ए अहमद रजा बरेली वाले दा है। उन्होंने आख्या पहला नंबर भी एदा ही है क्योंकि एदा दा कलाम मैं किसी दा सुनिया ही नहीं, और नाल ही कहंदा मैं भी अहमद रजा दे नाल हिस्सा पावां। कहंदा है ताज्जुब तो देखो कि फिरदौस आला बनाए खुदा बसाए मोहम्मद, ओए तमाशा तो देखो कि आतश दोज़ख लगाए खुदा और बुझाए मोहम्मद।